سچا نبی پاک محمد اچیاں شاناں والا، جس نے آ کے دنیا اندر کیتا خوب اجالا۔ سچا نبی پاک محمد اچیاں شاناں والا، جس نے آ کے دنیا اندر کیتا خوب اجالا۔ شان جناں دی نبیاں اندر، شان جناں دی نبیاں اندر سب تو پیارے اوچے، بن کر مرسل آئے محمد رحمت لے کے سوچے، بن کر مرسل آئے محمد رحمت لے کے سوچے۔ آگے بابا جی لکھتے ہیں، نا خدا دا روشن کیتا، نا خدا دا روشن کیتا، نال صفات ربانی، خالق اللہ رازق اللہ اس دی سب سلطانی، خالق اللہ رازق اللہ خالق اللہ رازق اللہ اس دی سب سلطانی۔ جو بھی کول نبی دے بیٹھا، جو بھی کول نبی دے بیٹھا، آ کے ایک بارے مجلس پاک نبی دے چھوڑ نہ سکیا عمر ساری۔ آگے بابا جی لکھتے ہیں، اس مجلس وچ بیٹھن والے، اس مجلس وچ بیٹھن والے جو اصحاب نبی دے، رسول اللہ دے عاشق بن گئے، رسول اللہ دے عاشق بن گئے، پکے نال عقیدے۔ آگے بابا جی لکھتے ہیں، سب اصحاب پیارے نبی دے، سب اصحاب پیارے نبی دے، روشن سب تارے، رب سچے دے کرن عبادت، رب سچے دے کرن عبادت، رل اصحاب سارے۔ مکتا رائیہ صاحب لکھتے ہیں، رائیہ نقشے قدم تے تومی، رائیہ نقشے قدم تے تومی، اونا دے چل سے پکا نال مکمل عقیدے، در پاک نبی دا مل سے۔ سچا نبی پاک محمد اچیاں شاناں والا، جس نے آ کے دنیا اندر کیتا خوب اجالا۔